اسرائیلی فوج دی صفاقیت تے درندگی ہر حد پار کر گئی تھی۔ مقبوضہ بیت المقدس وچ امریکی سفارت خانہ کھلن دے خلاف احتجاج کرن والے فلسطینی تے گولیاں تے فائر بمباں دی بارش، 16 کمسن بالا سمیت 58 فلسطینی شہید، 2800 تو ود زخمی، فلسطینی 3 روزہ سوگ۔ صدر محمود عباس اکھیندے ہن امن مذاکرات کیتے امریکہ دی ثالثی قبول کہنی، کویت دی درخواست تے سلامتی کونسل دا اجلاس جمعرات کو سرگدا گیا۔ پاکستان دا مقبوضہ بیت المقدس وچ امریکی سفارت خانہ کھولن تے اظہار تشویش، عالمی قوانین دی خلاف ورزی قرار، فلسطینی عوام نال کھڑے رہن دا عزم۔ ترکی تے جنوبی افریقہ اسرائیل تو سفیر واپس سد گدھے، ترکی تے اردن نے زبردست احتجاجی مظاہرے، سعودی عرب دی طرفوں شدید مذمت، عالمی برادری تو اسرائیلی مظالم بند کروان دا مطالبہ۔ سکھرچ خاتون سمیت دو بندے قتل، پولیس مقدمہ درج کرتے دو ملزم گرفتار کر گئے دے، آلائے قتل برامت دو فرار۔ نون لیگ چھوڑن دی خبر بنیاد، مخالفین تے پروپگنڈا ہے، 5 سال اقتدار اچ رہتے جماعت تبدیل کرن دا سوچ بھی نہیں سکتا، قیادت تے اعتماد تے ہر فیصلے دا احترام کریں دا۔ نون لیگ دے پلیٹ فارم تو الیکشن لڑسا، ممبر صوبائی اسمبلی سردار محمد نواز خان رند دی میڈیا نال گال مہار۔ مسلم لیگ نون جنوبی پنجاب دی ترقی سانگے پہو کم کیتے، اربا روپے دی لاگت نال جنوبی پنجاب دے علاقے نوے ہسپتال تعمیر کیتے، غریب خاندان اچ ہیلتھ انشورنس کارڈ تقسیم کیتے گئے۔ صوبائی وزیر صحت پنجاب خواجہ سلمان رفیق دی وسیب ٹی وی نال خصوصی گال مہار۔